نواز شریف بند ہے، نماز پڑھتے ہیں، نماز کے بعد پھر انشاءاللہ تعالی زیارت کرتے ہیں۔ ویڈیو پوری دیکھیے گا، انشاءاللہ آپ کو دربار شریف کی زیارت کروائیں گے۔ وہ نبی کے غلاموں کا دنیا میں نام کر گیا، ساری زندگی گزاری غلامی رسول میں، ساری زندگی گزاری غلامی رسول میں، جاتے ہوئے پوری دنیا میں نام کر گیا، جاتے ہوئے پوری دنیا میں نام کر گیا۔ اب اس کا مشن چلائیں گے اس کے غلام، اب اس کا مشن چلائیں گے اس کے غلام، کیونکہ وہ نوجوانوں کو نبی کا غلام کر گیا، کیونکہ وہ نوجوانوں کو نبی کا غلام کر گیا۔ خاکے جو چھاپے فرانس نے گستاخی رسول کے، خاکے جو چھاپے فرانس نے گستاخی رسول کے، جہاں پہ اس کے بن گئی وہ پریشان ہو گیا، فرعونوں سے کہنے لگا نکالو سفیر فرانس کو، کرو ان کا بائیکاٹ ورنہ ہو جاؤ گے برباد۔ فرعونوں نے اس کی باتوں کا اڑایا تھا جو مذاق، فرعونوں نے اس کی باتوں کا اڑایا تھا جو مذاق، دل اس کا بند ہو گیا، وہ حیران ہو گیا، کہنے لگا کیا منہ لے کے جاؤں گا آقا کے سامنے، گستاخی رسول جو ہوئی میرے سامنے، کہنے لگا کیا منہ لے کے جاؤں گا آقا کے سامنے، گستاخی رسول جو ہوئی میرے سامنے۔ جواب حضرت علامہ خادم حسین صاحب، اس کا جواب نبی کریم صلی اللہ علیہ وسلم کے روضہ رسول سے آیا ہے کہ وہ فرماتے ہیں کہ کب تک تو سر کھپائے گا ان بے دینوں کے سامنے، کب تک تو سر کھپائے گا ان بے دینوں کے سامنے، یہ تیری باتوں کا اڑاتے ہیں مذاق، ہو جائیں گے برباد۔ میں انتظار کر رہا ہوں تیرا رب کے سامنے، میں انتظار کر رہا ہوں تیرا رب کے سامنے، زندگی گزاری میرے لیے تو نے سب کے سامنے، زندگی گزاری میرے لیے تو نے سب کے سامنے۔ آئی صدا، آئی صدا، آئی صدا جو روضہ رسول سے آ جا تو میرے پاس، میں انتظار کر رہا ہوں تیرا جنت الفردوس میں۔ ایک شخص پورے ملک کو ویران کر گیا، وہ آج کے رسول تھا، حیران کر گیا۔ صحابہ ادھر کھڑے، خالد بن ولید کھڑے، حضرت قعقاع کھڑے، حضرت مثنہ کھڑے، حضرت شرحبیل کھڑے، حضرت معاذ بن جبل کھڑے، حضرت ابو ہریرہ۔ یہ امام نے ایک عجیب گل لکھی، جدو صفاں بنیاں نا تے حضرت ابو ہریرہ اگلی صف وچ کھڑے سن تے انہاں نے اڈیاں چاہ کے نا اینج کر کے ویکھیا اگلے رومیاں دی لشکر نو، انہاں چونکہ زرہ پائی ہوئے سن، منہ کجے ہوئے سی تے پیچھے ایک صحابی بولے، انہاں کیا کیڑا ہوئے جڑا سارے دی بزدلی پھیلا رہا، اے کون اینو کڈو صف وچوں، اے کوئی نواں مسلمان ہویا؟ تو دوسرے نال کہنے لگے ابو ہریرہ، ابو ہریرہ پیچھے مڑ کے ویکھیا، انہاں کہا جناب میں ڈر نال اڈیاں نہیں چکیاں، میں ویکھ رہے سی کیڑے کیڑے فنے خان آئے کھڑے نے۔ صحابہ تے اتنے اڈیاں چاہنا بھی برداشت نہ کر سکے، فرمایا کیڑا ہے جڑا اڈیاں چک کے پہ ویکھدا ہے، تے مطلب اینو ڈر لگا کھڑا با ایڈی وڈی فوج کھڑی، اینو کڈو صف وچوں باہر۔ فرماندے نے اودن میں رو پواں گا رب دے سامنے۔ اعلی حضرت فرماندے نے جدوں حضور سجدہ کرن گے نا جی تے حضور اپنی دستار بھی اتار دین گے رب دے سامنے، تہاڈی تے میری خاطر حضور اپنا سر بھی ننگا کر دین گے رب دے سامنے کہ یا اللہ انہاں نو بخش دے۔ تسی اج حضور دی ختم نبوت دا مسئلہ آوے پھر بھی چپ، ناموس رسالت دا مسئلہ آوے پھر بھی چپ، مسیطہ تو سپیکر اتر جان پھر بھی چپ، مرزائی بہن دے راہ بن جان پھر بھی چپ، میچاں واسطے رب دے گھر بند ہو جان تسی پھر بھی چپ۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا، اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا، تو جدوں نہ میں دسیا میں خارا نو میں خانے وچ جام ٹوٹ جان گے، میں خانہ مینوں روے گا، کئی لک لک رون گے تے کئی بک بک رون، گلیاں دا ایانا تے سیانا مینوں روے گا۔ اور کہا تھا کسی درویش نے بے قدراں کچھ قدر نہ جاتی، کیتی خوب تسلی ہو۔ تواڈے بارے کوئی گل کرے تے شام تو پہلے انہوں تسی گھروں چک لو، کیوں جی تواڈی بے ادبی ہو گئی، دیکھ سارے عام حضور دی ختم نبوت دا انکار کردا ہے، اس ویلے تواڈے کدھر گئے ہوندے قانون تے محافظ تے ادارے تے سارے ادھر کدھر گئے ہوندے، نیٹ آن تے حضور دے خلاف گل ہوے تواڈے بارے ہوے شام تو پہلے بندہ چکیا جاندا،
ते हुजूर दे बारे को करोड़ों बकवास करें नेट ते जी, पहले दरखास्त जमा कराओ, पहले ये करो। तुम्हें इतने अपनी गैरत जितनी भी हुजूर की गैरत नहीं है। मेरी आखिरी बात तुहाडे सामने सारे दे सामने मेरी एक आरज़ू है, इतनी हुजूर नाल मोहब्बत जरूर करके जाना कि जब रूह मेरे पैराहने खाकी से निकली तो रोजे से आवाज आई, ओ मेरा फकीर आया। बस मेरी तुहाडे नाल एक आरज़ू है, जदों कब्र विच फरिश्ते पुछन तो मेरे आका खुद फरमा दें, जाने दो ये अपने ही है, और साडा कोई मकसद नहीं, ना असीं तुहाडे को कुछ लेना है, ना असीं तुहानू कुछ देना है। मेरी आखिरी बात तुहाडे सामने सारे दे सामने मेरी एक आरज़ू है, इतनी हुजूर नाल मोहब्बत जरूर करके जाना कि जब रूह मेरे पैराहने खाकी से निकली तो रोजे से आवाज आई, ओ मेरा फकीर आया। बस मेरी तुहाडे नाल एक आरज़ू है, जदों कब्र विच फरिश्ते पुछन तो मेरे आका खुद फरमा दें, जाने दो ये अपने ही है, और साडा कोई मकसद नहीं, ना असीं तुहाडे को कुछ लेना है, ना असीं तुहानू कुछ देना है। अभी हम गए थे बाबा जी के दरबार पर, माशाल्लाह क्या रूहानियत थी। अल्लाह ताला बुजुर्गों को हमेशा आबाद रखे, इनके आस्थाने को। खाने के लिए बहुत ही अच्छा लंगर, बादाम, काजू और पिस्ते मिले। ये बुजुर्गों के आस्थाने हैं, यहाँ पर वो 2 नंबरों वाला काम नहीं किया जाता, यहाँ पर हर चीज़ मिलती है। रश काफ़ी ज़्यादा है। चलें, हमारा चैनल ज़रूर सब्सक्राइब करें। इंशाअल्लाह ताला नेक्स्ट वीडियो का इंतज़ार करें।